السلام علیکم۔ اج دی جیہڑی میری ویڈیو وا، اوہ خصوصی طور تے عورت ذات واسطے آ، اپنیاں ماواں بھیناں واسطے، کہ آہ جیہڑا دن آؤن ڈیا نا 14 فروری، اوہدے تے میری اج دی ویڈیو وا۔ اوہ میں دسنا ایہہ چاہندا واں کہ اوہ انگریزاں نے جیہڑا تہاڈے واسطے جال پھسا تا نا، میری اوہ ماوو، بھینو، بیٹیو، ایہہ بہت اوہنے مضبوط طرح جال پھسایا وا، جیہدے چ ساڈا معاشرہ اج کل بہت زیادہ، ساڈی عزتاں بچیاں دیاں جیہڑیاں نا، اوہ خراب ہو رہیاں دی وجہ توں۔ تے اوہناں واسطے میریاں اج چند گلاں ہون گیاں، اگر میری گل اوہناں تک پہنچے تے ایہدے تے عمل کرن، ایہنوں چیک کرن کہ گل میں کیہڑی کیتی آ کہ ویلنٹائنز ڈے مناؤندیاں جی اج کل ساڈیاں، مناؤندے تے کڑیاں منڈے، لیکن میں خصوصی طور تے عورت ذات واسطے کہہ رہیا واں۔ ویلنٹائنز ڈے کی آ؟ محبت دا جی، پیار دا اظہار آ؟ نہیں، ایہہ عزت دی بربادی آ۔ ایہہ اوس چیز نوں بھلا دیندی آ کہ جیہڑا ساری عمر باپ اک مزدوریاں، محنتاں کر کر، لوکاں دیاں جھڑکاں کھا کھا کے، صبح توں لے کے شام تک دھپاں چھاواں نہیں ویکھدا، اوہدی گردن جھک جاندی آ، اوہنوں توڑن والا دن وا۔ اوہدی گردن جھکی ہوئی برداشت ہو جاندی اے، ٹٹ جاندی اے عورتاں جدوں ایہہ بے عزتی ہوندی اے اوہدی۔ ایہہ اوہناں واسطے آ کہ جنہاں دے بھرا سینہ تان کے، اکھاں چک کے پھردے، اوہناں دیاں اکھاں نیویاں کرن واسطے دن وا۔ ایہہ بہت وسیع جال پھسایا گیا وا۔ میریو بھینو، میریو بچیو، ایہہ گل نوں ذرا غور نال سنو۔ عورت اک ایسا مقام آ، ایڈی مہنگی آ نا کہ ایہدی قیمت ہی نہیں ادا ہو سکدی اونی دیر تک، جنی دیر تک ایہدا کہہ لو کہ پوری وزن ایہدا نہ تول لیا جاوے۔ ایہدا وزن پتہ کی آ؟ میں دسدا واں۔ عورت نوں حاصل کرن واسطے بہت لمی قربانی دینی پیندی اے، اگر عورت اپنا معیار پورا صحیح رکھے تے۔ عورت نوں لین دا اصل طریقہ ایہہ آ کہ اوہنوں اگر پہلے تے رشتہ اگر پچھدے ہو، نہیں ملدا تے اللہ نال رجوع کرنا پیندا وا، اللہ راضی کرنا پیندا وا۔ اللہ توں بعد جا کے اگر اللہ دی ذات سنجوگ رلاؤندی تے فیر جا کے عورت دا رشتہ ملدا وا۔ جیہڑا عورتاں اپنی عزت اینی کو سستی کر دتی اے کہ اج اک پھل دے بدلے عورت اپنی عزت دے دیندی اے۔ کی کی نہیں ہو رہیا۔ تے میں اوہناں اپنیاں بھیناں نوں، ماواں نوں، بچیاں نوں، عورتاں نوں، ساریاں نوں دسدا کہ اپنے اپنے گھراں دے وچ وی ایہہ دسو، ہاں، تہانوں اگر محبت آ، باپ نال اظہار کرو۔ اپنے باپ نوں دسو کہ اگر تسیں سانوں جمیا تے اسیں تہاڈے تے بوجھ نہیں آں، اسیں تیری عزت نوں بلند کراں گیاں، انشاءاللہ اسیں تیری عزت نوں داغ نہیں لگن دیواں گیاں۔ اپنے ماں باپ، بھین بھرا، بھرا جیہڑا تہاڈے باہر فخر نال پھردے آ، اوہناں نوں دسو کہ اسیں تہاڈے گھر بھیناں نہیں، اک بھرا نما پیدا ہوئیاں واں، تیری عزت ودھاؤن آئیاں، گھٹاؤن نہیں آئیاں۔ تسیں اک نکے جیہے پھل دی خاطر، اک نکی جیہی گل دی خاطر، اک مینوں گل دسو، جیہڑا بندہ کہندا کہ میں تینوں بہت زیادہ زندگی نال، تیری نال پیار کردا واں، اوہنوں کہہ، ہاں، میرے نال پیار کردا، مینوں جائز طریقے نال حاصل کر کہ جیہڑا تہاڈی عزت داغ نہ لگ سکے تہاڈی عزت نوں۔ نکاح ہو کے اوہدے کول جاؤ گے، اوہنوں وی پتہ ہوئے گا میری۔ میں ایسیاں وی عورتاں ویکھیاں وا جیہڑیاں نکاح توں پہلے بندیاں نال چلدیاں وا، ایداں دے ویلنٹائن ڈے منا کے اوہدے نال شادی ہوندی، اوہ وی مہنے ماردے جے۔ میں ویکھے آ معاشرے دے وچ۔ تے میرے خصوصی طور تے تہاڈے اگے ایہہ التجا کہہ لو کہ اپنے آپ نوں ایڈا سستا نہ کرو، اپنے آپ دا معیار ویکھو۔ اور عورت دیوار توں گر جاوے تے اٹھ پیندی آ، کھڑی ہو جاندی آ، اوہنوں کوئی مسئلہ نہیں بندا، سٹ چوٹ لگ جائے، اک دن پیراں تے آ جاندی۔ اگر عورت معیار چ گر جاوے تے ساری عمر نہیں اٹھدی۔ اوہدیاں نسلاں تک گلاں چلدیاں وا، نسلاں تک لوک مہنے ماردے آ۔ بلکہ اوہ تہانوں میں اک شعر سناؤنا واں، کہندے کہ ول تمے دی کوڑی ہوندی تے اثر ہوندا وچ بیاں، جیہڑا کم ماواں کردیاں اوہو ہی کردیاں دھیاں۔ لوک ایداں دے مہنے ماردے کہ اوہدی دھی آ جیہنے آہ کم کر لیا سی۔ میں تہاڈے واسطے ایہہ پیغام لے کے آیا واں کہ خدارا اپنے آپ نوں ایس انگریز دے جال دے وچ نہ پھساؤ۔ اپنے آپ نوں، اپنا معیار ایسا بناؤ کہ لوک تہاڈیاں مثالاں دین کہ فلانے دی بچی ویکھی جے، فلانے دی بھین ویکھی جے، کداں گئی آ۔ سر بلند ہوندے اوہناں دے ماپیاں دے، اوہناں بھراواں دے، اوہناں دے گھر آلیاں دے، جیہڑیاں عزت نال جاندیاں وا۔ خدارا، اوہ کوئی تہاڈا سجن نہیں جے، کوئی تہاڈی عزت دا سانجھا نہیں جیہڑا تہانوں، تہاڈی عزت نوں پہلے داغدار کردا وا۔ اک واری سوچ لیا کرو، کیا تسیں ایڈیاں سستیاں وا؟ تے میں اج خصوصی طور تے ویڈیو ایس لئی بنائی، بڑے دکھ نال بنائی آ۔ اور جیہڑی جیہڑی میری ماں، بھین، بیٹی ایس گل نوں سن رہی آ، اوہدے اگے میری ہتھ جوڑ کے التجا وا کہ اپنے آپ نوں تسیں اگر اج دے اک ٹائم آ، اک دن دے وچ تسیں اگر سنبھل جاؤ گے نا اج دے دن، تے پوری زندگی تہاڈی لوک مثالاں دین گے تہاڈیاں۔ تے اگر ایتھے نہ نا اپنے آپ نوں سنبھالے تے 1-2 منٹ، مقصد دیہاڑی دیاں گلاں وا، تے تہاڈی اگر زندگی نوں داغ لگ گیا تے تہاڈیاں نسلاں برباد ہو جانیاں وا۔ تے میری ایہی التجا وا تہاڈے اگے۔ تے میں اج ایسے واسطے عورت ای بنائی آ کہ اپنے آپ نوں مہنگا ای اینا کر لو کہ تہانوں لین لگیاں اگلے نوں پتہ لگ جائے کہ میں ایڈا اوکھا رہیا، فیر ساری عمر تہاڈی قدر ہوئے گی۔ اگر تسیں ایڈیاں سوکھیاں مل گئیاں تے اوہنے ہور وی سوکھی لبھ لینی اے۔ ایہہ خدارا تہاڈی زندگی دا سوال آ اور تہاڈیاں نسلاں دا سوال آ، تہاڈے خاندان دا سوال آ، تہاڈے پیو اس دا جیہدیاں منہ تے جھریاں پے گئیاں وا تہاڈی ہر خواہش پوری کردیاں۔ اگر اوہدی عزت تے کوئی داغ لگے تے مینوں دسو، تے جیندا ای مر جائے گا، بلکہ دو خانداناں دی زندگی برباد ہو جاندی اے۔ جیہڑا تیرے ماپے گھر تے ہے ای، توں اگلے گھر چل جانی، اس خاندان چ وی لوک کہندے اوہنے ایداں دی نونہہ لیاندی اے۔ اپنا معیار نہ سٹیو، ہمیشہ اپنے معیار نوں بلند رکھیو اور اپنی قیمت اینی کو کر لو کہ لوک تہاڈی قیمت لاؤن توں بعد اوہناں کولوں قیمت مک جاوے، فیر سدا تہاڈے رہن اور تہاڈی عزت کرن۔ تے تہاڈا اپنا لالا وقار۔ اور میری اگر کوئی گل کسے نوں بری لگی اے تے میں معذرت خواہ واں، لیکن میری گل نوں غور نال سن کے میریاں ماواں بھیناں تے عمل ضرور کریو، کسے ٹائم تہانوں یاد آؤن گیاں ان شاء اللہ تعالیٰ۔ اور معاشرے چ تسیں دیکھیاں ہونیاں عورتاں کہ جنہاں دے نال ایہہ کم ہوئے آ تے اوہناں دا معیار کی رہیا وا۔ تے میں اجازت چاہواں گا تہاڈے نال ایسے، اور نال اینی گل وی دساں، جیہڑے میرے دوست نویں ویڈیو ویکھن والے آ، اوہ میرے چینل نوں ضرور سبسکرائب کرن، لائک کرن، شیئر کرن تے مینوں دعاواں چ یاد رکھیو۔ السلام علیکم۔